بڑا بڑا دین سنایا ہے، بڑی بڑی جگہ تے تبلیغ کرنے واسطے گئے ہو، اللہ سجلا کی توحید کا پیغام لے کے گئے ہو، کوئی ایسا واقعہ سناؤ نا، کوئی ایسی داستان سناؤ جو تانوں کافر اتنا پریشان کیتا ہوئے، جو لوگوں کو اتنا تنگ کیتا ہوئے، وہ لوگ تانوں اج تک یاد ہوئے بھلدا نہ ہوئے۔ مسجد کی قربان جاواں، رحمت کائنات علی صلی اللہ علیہ وسلم نے جو یہ سوال سنیا ہے، آپ کی آنکھاں وچ ہزاروں کتاراں سجاری ہو گئے نے، اللہ اللہ نبی پاک علی صلی اللہ علیہ وسلم رون لگ گئے۔ آپ فرماتے ہیں ایسا کیڑا سوال کر لیا ہے، جدوں میں طائف کی آبادی اندر لوگوں کو اللہ سجلا دی توحید دا پیغام سنانے واسطے گیا، جدوں میں لوگوں کو اللہ سجلا دی توحید دی دعوت دیتی، جدوں میں جا کے لوگوں کو آپ آئے، مشکل کشائی کو اللہ ہے، حاجت روائی کو اللہ ہے، بگڑیاں بنانے والی ذات میری اللہ دی ذات ہے، دوبیاں تارن والی ذات میری اللہ سجلا دی ذات ہے، بیٹیاں تے بیٹے دین دی ذات میری اللہ سجلا دی ذات ہے، اللہ اللہ نفع نقصان کا مالک میرا اللہ ہے۔ جدوں لوگوں نے بات سنائی، جدوں لوگوں نے توحید کا پیغام سنایا، انہوں نے جناب بڑے بڑے بدماشوں کو، نوجوان لڑکیوں کو میرے پیچھے لا دیتا ہے، وہ میرے پتھر پہ مار دے نے، ایسا اتنے پتھر مارے ظالماں، اتنی تکلیفاں دتیاں نے ظالماں، میرا سر لہو لوان ہو جاندا ہے، حتا کہ جناب جو خون چلدا چلدا میرے جوتیاں تک آ گیا، میرے جوتے بھی لہو لوان ہو گئے نے۔ نبی پاک علیہ السلام دا یار زید بن ثابت رضی اللہ تعالی نبی پاک دے نال ہے، فرماندے نے نبی پاک نو کدی گشیاں آ جاندیاں، آپ نو کدی ہوش آ جاندا ہے، آپ کدی بے ہوش ہو جاندے، آپ نو کدی گشیاں نہ، نبی پاک نو کدی ہوش آ جاندا ہے، اللہ اللہ اللہ، ایک باغ اندر نبی پاک علیہ السلام دا سر مبارک میں اپنی گود اندر رکھے آئے، میں صدقی قربان جاواں جبرائیل آئے، آپ کی ارنا کی دیا سنیا محبوبا، اللہ سجلا دی طرف، اللہ سجلا دی طرف پیغام لے کے حاضر ہویا ہاں، اگر تسی اجازت دیو نا، جنہ تانوں پتھر مارے، جنہ تانوں تنگ تے پریشان کیتا ہے، سونیا انہاں دونوں پہاڑاں درمیان اندر رکھ کے انہاں نوں پیس کے رکھ دئیے، سرما بنا دئیے، اللہ اللہ، او لوگو کتنا رو پیغمبر ہے، کتنا نرم دل پیغمبر ہے، او کتنی رحمت والا پیغمبر ہے، اللہ اللہ، فرمایا نہیں نہیں، اللہ ہم مہدی قومی فإنہم لا یعلمون، نبی پاک فرماندے نے اللہ سجلال انہاں نوں نہیں، انہاں وچوں پیدا ہون والیاں نوں اللہ سجلال کلمے جیسا تحفہ عطا فرما دین گے، اللہ ہدایت فرما دین گے، یہ نہیں نبی جو پیدا ہونے والے میرا کلمہ پڑھ کے رب دی جنت اندر داخل ہو جان گے، اللہ فلالا نبی پاک نے واسطے ہدایت دی دعاواں پہ کر دے، او جنہاں نے پتھر مارے، جنہاں نے پریشان کیتا، جنہاں نے لہو لہان کیتا ہے، نبی پاک نے واسطے دعاواں فرمائی جا رہے، رات دی وقار میرا تے دل کہیں دا ہے، نبی پاک علیہ السلام پتھر مارن والے نو کہندے ہون گے، اوئے پتھر مارن والے یار تو سیدھا جنت جاوے، کائنات علی صلی اللہ علیہ وسلم ہر وقت ہر سے ہر وقت لالچے وے، میرا ہر امتی جنم جنم دے گلو بچ کے اللہ سجلا دی جنت اندر داخل ہو جائے، اس وقت اللہ سجلا دا قرآن کہہ رہا ہے، وما ارسلناک الا رحمت للعالمین، دو چار ہی رہ گئے اسی کو سبحان اللہ، اور یہ جڑے آئے وہ کھسک دے جاندے، جویں میں مدنی صاحب قریب آندے جاندے وہ کھسک دے جاندے، اصل اندر بس بندے نو کئی دفعہ نہیں پتہ چلدا، پر اور آن ویسے شام دے وقت ہو جاندا تے بہتر سی، چلو اللہ پاک پھر بھی قبول فرمائے، انشاءاللہ اللہ سبحانہ جلال دلاں نو ویکھدا ہے، دلاں دی باتاں نو جاندا ہے، اخلاص کتنا ہے، پیار کتنا ہے، محبت کتنی ہے، اللہ پاک کا اسمان صاحب دی امین اللہ قبول فرمائے، اللہ سبحانہ جلال انہاں اندر برکت عطا فرمائے، اللہ سبحانہ جلال جڑا مرکز بنانے واسطے جا رہے، جڑی مسجد دی بنیاد رکھن واسطے جا رہے، اللہ سبحانہ جلال انہاں دی غیبی مدد فرمائے، توجہ کریا جی، اللہ سبحانہ جلال نے فرمایا میرا پیغمبر ریس بن کے آیا ہے،
رات دی وقار میں شروع کر ذکر کیتا نبی پاک علیہ السلام دی اس حرص دی خاطر اس لالچ دی خاطر دی رات اٹھ کے اللہ پاک دے سامنے روندے رہے اس امت دی خاطر آنسو بہاندے رہے صحیح مسلم دی روایت تے توجہ کریا جی رحمت کائنات علیہ السلام تشریف فرمانے آپ دا پیارا صحابی عبداللہ بن مسعود سب کو رضی اللہ تعالی نبی پاک دا یار سامنے بیٹھا ہے نبی پاک فرماندے نے یا عبداللہ اقرأ علی القرآن آپ فرما دے رہے ہو میرے بلا جی جی یا رسول اللہ دلہ مینوں قرآن سنا وہ دلہ مینوں قرآن دیا کلاوتا سنا دلہ سی نرف دلہ میرے مسعود رضی اللہ تعالیٰ عنہ عرضہ کر دے نے سونے محبوبا قرآن تو آٹے تے نازل ہوتا ہے میں تو آنو قرآن پڑھ کے سناوا عبداللہ سنا قرآن سنانا وہ نبی پاک قرآن شوق نال پڑھیا بھی کر دے آپ قرآن شوق نال سنیا بھی کر دے نبی پاک فرماندے نے عبداللہ میرا دل کر جائے اج میں تیرے کولوں قرآن سنا عبداللہ فرماندے نے میں قرآن پڑھنا شروع کر دیتا ہے میں قرآن پڑھتا جا رہا قرآن پڑھتا جا رہا پڑھتے پڑھتا میں آیتوں تے پہنچیا مجبور ہو گئے آپ فرماتے نے اپنے گھر دی نکر ہوئے یا مسجد دی نکر ہوئے اوتھے بیٹھ کے اللہ سبحان دے قرآن تے غور کریا کر سوچیا کر سمجھیا کر فکر کریا کر قرآن تینوں کہنا کی جا رہا ہے قرآن تینوں پیغام کی دینا جا رہا ہے قرآن تینوں فکر کی دینا جا رہا ہے اللہ بلا او مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیا بہارا قرآن پہ پڑھ دے سن یقین کرو بڑا مزہ تے سرور آ رہا سی اللہ کری صاحب مصیبت والی نبی زندگی عطا فرمائے میں بھی تہانوں دعوت دینا چاہاں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال کہ قرآن دینل دلوں پیار پاویں اے قرآن دیوی جی منا دے ہزارا مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دینل آئیاں بہارا توجہ کریا جے نبی پاک علیہ السلام اے آیت سن کے کیوں روئے نے نبی پاک علیہ السلام نے کیوں زبائے راتے دی وقات جو کریا جے اس وحاب سے قرآن ترجمہ نال پڑھیا کر انہوں پتا چلی قرآن تینو سمجھانا کی جاندہ ہے قرآن تینو میسج کی دینا چاندہ ہے قرآن تینو فکر کی دینا چاندہ ہے فاقی فائزہ جینا من کل امت بشہید آپ محمد
اپنی امت کا فکر یاد آ گیا ہے. اللہ سے جلال فرما دے جدو سی ہر امت اتنے ایک رسول نو گواہ بنا کے پیش کریں گے. نبی پاک علیہ السلام نو اپنی امت کا غم یاد آیا اپنی گناہ اس بات میں کہنا چاہنا کہ امی آمنا جلالے ساری دنیا جو بے مثالے جدا کی تک ساری امت ہو میرا محبوب بے مثالی اچھی کو ذرا سبحان اللہ امی آمنا اپنی بات ختم کر لگیا مدری صاحب شالے تھے آ کے بن گئے تجھے سارے رد رد کے ویکھیا جے فی الحال مینوں ویکھ لو دو منٹ توجہ کرے سیدھی میں ہن ویکھنا کیڑا پیارے صدیق دا دیوانہ ہے کیڑا پیارے عمر فاروق دا دیوانہ ہے رد دی بکر جن کو بیٹھے ہاں ساڈی آواز گونجانی چاہی دی ہے میرے جناب والے اندر پتہ چلنا چاہی دا ہے کہ صحابہ دے دیوانے صحابہ دے پروانے بیٹھے نے رد دی بکر اپنے دل دے سمندر دا جتنا زور ہے لگا کے صحابہ دے نال نشاں دا صحابہ دے جہاں انشاءاللہ جلدا ساڈے جلد در جان رہے گی اندر زبان رہے گی گلی گلی کوچا کوچا نگر نگر شہر شہر بستی بستی جا کے انشاءاللہ صحابہ دی شان بھی بیان کران گے اسی اہل بیت دی شان بھی بیان کر دے رہا گے. صدیق عمر دی کیا بات ملیا جنا نو سونے دسات سچے اجمی مدنی دنانے رسول من انفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. نبی پاک علیہ السلام دنیا اندر بھی اپنی امت کا غم امت کا فکر امت کا لالچ امت کا حرص اور جدو کل قیامت والے دن نبی پاک علیہ السلام اللہ پاک دی عدالت اندر جان گے سات دن تے سات راتاں اللہ دی عرش دے پائے نال سجدے اندر بیٹھ کے تو اللہ دے کولوں دعاواں کرن گے اللہ سبحانہ وتعالیٰ دے کولوں اپنی امت دی خیر منگن گے. اہلن و سہلن مرحبا جی آیا نو سب بسم اللہ ویلکم ماشاءاللہ مدنی صاحب تشریف لے آئے نے اللہ پاک مدنی صاحب دی محبت اللہ پاک آنا اللہ پاک بیان کرنا اپنی بارگاہ اندر قبول فرمائے ماشاءاللہ اللہ پاک شیر پاکستان علامہ ناصر مدنی حفظہ اللہ تعالی دی حفاظت فرمائے اللہ سبحانہ وتعالیٰ نو صحت والی لمبی زندگی عطا فرمائے. جنہ جنہ ساتھیاں پروگرام اندر حصہ ملایا محنت کیتی کاری عثمان غنی صاحب دا ساتھ دتا اہل دی یوتھ فورس اور مرکز جمعیت اہل دی جڑا والا دے جتنے نوجوان ساتھی آئے محنت کردے رہے کوشش کردے رہے اللہ پاک سب دیاں محنت اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ سب دیاں کوشش اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ قاری صاحب دیاں محنت اپنی بارگاہ اندر قبول فرمائے اور اللہ دے حضور دعا ہے.